علیہ السلام دی شان عظمت اور عفت حوالہ دے نال دو جملے پیش کر کے اجازت چاہاں گا. شاعر کہندا ہے ساڈا مدنی پیر لسانیے مائی آمینہ دا دل جانیے. ساڈا مدنی پیر لسانیے مائی آمینہ دا دل جانیے. جیڑا انگلاں چو چشم چلا جاوے نالے پتھرانو کلمے پڑھا جاوے. جیڑا انگلاں چو چشم چلا جاوے نالے پتھرانو کلمے پڑھا جاوے. اس نال اشارے دے اس نال اشارے دے چن توڑ وکھایا ہے. اس نال اشارے دے چن توڑ وکھایا ہے. مدتاں دیاں دشمنوں پائی پائی بنایا ہے. مدتاں دیاں دشمن اس نال اشارے دے چن توڑ وکھایا ہے. مدتاں دیاں دشمنوں بائی بائی بنایا ہے. مدتاں دیاں دشمنوں بائی بائی بنایا ہے. ساڈا مدنی پیر لسانیے مائی آمینہ دا دل جانیے. ساڈا مدنی پیر لسانیے مائی آمینہ دا دل جانیے. جیڑا انگلاں چو چشم چلا جاوے نالے پتھرانو کلمے پڑھا جاوے نالے پتھرانو کلمے پڑھا جاوے. سکھ مکے مدینے دی سکھ مکے مدینے دی دل میرے چرے دیئے. رونت میری مینوں گل ایو کہ دیئے. رونت میری مینوں گل ایو کہ دیئے. کیا مکے تے مدینے دا مکے تے مدینے دا آمین آکھیا جے. مکے تے مدینے دا بازار وکھا سانو. مکے تے مدینے دا بازار وکھا سانو. وچ خواب دے آقا دا دیدار کرا سانو. وچ خواب دے آقا دا دیدار کرا سانو. وچ خواب دے آقا دا دیدار کرا سانو. ساڈا مدنی پیر لسانیے مائی آمینہ دا دل جانیے. جیڑا انگلاں چو چشم چلا جاوے نالے پتھرانو کلمے پڑھا جاوے.